جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا عرض کی تھی سکیا تیری شہزادی تیریاں راما دا انتظار کر دی سی پئی آندی سی ہن میرا ویر علی اصغر ہن تے ترن لگ پیا ہوئے گا ابو جی میرے شہزاد میرے ویرانو جا کے کہہ دینا تانوں تے بہن دی ناب کدی یاد نہیں آئی ہوئے گی اج تسی تے ہستے کھیڑ دے ہوو گے گھرانے دے اندر اج سخیا تے التجاواں کر دی سی اج اے عرض و معروضات کر دی سی پئی آقا حسین نے دل تے ہاتھ رکھ کے فرمایا اوے کاش دا خدا تیرا بھلا کرے اج آن والے لوکاں دے مہمان آن تے بڑی بڑی سیوا کیتی جاندی ہے اج انہاں دی بڑی خدمت کی جاندی ہے اج ایتھے میرے کولے آن والیا میں تیری سیوا تے نہیں کر سکیا میں وعدہ کرنا نانے دے حوض کوثر تو تینوں پانی دا پیالہ ضرور پلا دیاں گا اج میرے امام علی مقام نے فرمایا جلدی واپس چلا جا اج تیراں دیاں بارشاں ایتھے ہوئیاں اج ایتھے نیزیاں دے وار ہوئے اج جے کہ رات ادھر جانا ہوئے تے میرا بھی پیغام دے دے بھی آکی سغرا ہونے اپنے ویراں دیاں انتظاراں چھوڑ دے وے نی سغرا ویراں دیاں اڑیکاں چھوڑ دے وے جس اکبر نو ڈھیک دیے پئی اج اوتے مٹھیاں نیندرا سو چکی آئی اج علی اصغر بھی آرام کر چکی ہے اج ویران دیا انتظار چھوڑ دے وے اج نانے مصطفیٰ دیا وہ ہوش وچ آرام کر چکے نے اج میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ نو اج او رکا لے کے خیمیاں وال مڑے آپ نے فرمایا اوے خیمے والی ہو آجو میری فاطمہ بیٹی دا پیغام بھی آگی آجے ادھر جناب سغرا سکینہ کھلوتیاں ہوئیاں نے ادھر فاطمہ سغرا دا بھی پیغام آ گیا اج لاشے تے کھلو کے فرمان لگے دے جواب سغرا دیا ویرا آتے حضرت آج سنایا دے جواب وے علی اکبر پترا ہن بول دا کیوں نہیں پردیسن بہن تیرا انتظار کر دیے پئی آتے حضرت آگ سنایا وے تڑوی لاش علی اکبر دی بچوں اے آواز آیا معافی کری میری امڑی جائی میں وعدہ نہ توڑ نبھایا آپ نے فرمایا پردیسن پہن تیرا انتظار کر دیئے شہزادی علی اکبر ہنڈا سے دئی اج لاشے وچوں آواز آئی ابو جی پیغام بھیج دیو مینوں فاطمہ سغرا معاف کر دے اج میں وعدہ پورا نہیں کر سکیا نانے مصطفیٰ دی بارگاہ دے اندر حاضریاں اوتھے ملاقاتاں ہون گیا المختصر امام علی مقام سواری تے آن کے بیٹھ گئے اج آقا حسین سواری تے بیٹھ کے اج خیمیاں وچوں نکلے ایک واری کوہرام برپا ہو گیا اج آقا حسین یزیدیاں دے سامنے آن کے آج آپ کھڑے ہو گئے آج شمر بولیا کہنے لگا حسین وے آج بھی بیعت کر لے تینوں حوض کوثر مل جائے آج بھی بیعت کر لے فرات تو پانی مل جائے گا آپ نے فرمایا ظالمہ فرات دے چانسے دین والیا تینوں فرات نظر آ رہی ہے حسین دیا نظران نال ویکھ او ویکھ لا میرے نانے دا حوض کوثر بھی ٹھاٹھا پیا مار دائی میرے نانے دا حوض کوثر بھی ٹھاٹھا مار رہے ہیں فرات دے چانسے دے رہے ہیں امام علی مقام نے فرمایا او یزیدیو میرا کنبہ قبیلہ سارا شہید ہو چکی ہے امام علی مقام نے خطاب فرمایا بڑا دلیرانہ خطاب بڑا ہمت والا تے حوصلے والا خطاب آج شمر بولیا کہنے لگا حسین خطاب دا ویلا کوئی نہیں یا صلح کرنے بیعت کر لے تے یا جان دین واسطے تیار ہو جا حضرت امام علی مقام نے فرمایا ہوئے جان تے دے دیاں گا پر میں فاسق و فاجر دے ہاتھ تے کدی میں بیعت نہیں کراں گا آج امام علی مقام رضی اللہ تعالیٰ نے آپ نے شمشیر حیدری نکالی آپ دی تلوار گاجر مولی دی طرح یزیدیاں نے فنار کر دی جا رہی ہے آج اچانک سارے دے وچوں آوازہ بلند ہویا آج یزیدی کتیاں وچ للکار ایک باری پہ گئی وہ رال کے شہزادے تے اے بھی ہاشمی شہزادہ جی علی دا جایا آج علی دا نور نظر جے فاطمہ زہرا دا لختے جگر جے آج یہ اکبار کی نال حملہ کر دیو آج سجیوں کبیوں یگوں پچھو آج تیران دے واریاں لگ پے آج نیزیاں دے واریاں لگ پے آج امام علی مقام دے بدن چھندیوں لگ پیا آج نہ ڈھالو کے جنوں خاکے کربلا تے آن لگے
اج امام علی مقام نو اپنی ماں دی او گل یاد آ گئی فرمایا پترا جدوں سواری تو تھلے آئے گا ادو چولی تیری ماں فاطمہ دی ہوے گی جدوں نڈال ہو کے خاکے کربلا تے آن لگے اج کنا وچ آواز آئی سنبھل جاویں وے مسافر بچڑا میں چک لواں وچ چولی سنبھل جاویں وے مسافر بچڑا میں چک لواں وچ چولی شالا جان دوزخ نو یو جنہ تیری لاش مٹی وچ رولی حضرت امام علی مقام خاکے کربلا تے آئے سخی حسین خاکے کربلا تے آیا حضرت توجہ میرے پر فرمانا کوئی شمر آن کے چھاتی تے بیٹھ گیا ظالم پلیت آن کے چھاتی تے پاک چھاتی تے بیٹھ گیا حضرت امام علی مقام نے فرمایا اوہ شمرہ لینا اوہ میری چار گلاں یاد رکھی شمر بولیا کہن لگا ہو سکتا ہے چار گلاں وچوں کوئی صلح دی گل بھی ہوئے آپ نے فرمایا شاہ فرمایا شمر دے تائی اج من سوال ہونے چارے کرینا بے ادبی پاگ میری دی او میرے نانے دی دستارے آبد دے پیری کڑیاں نہ پاوی او بے کستے بیمارے کر کے کہہ دی علی دیاں جائیاں نہ پھیری بچی بازارے پر جڑے زلیلانتیاں نے اج جڑے نکمیاں نے تے جڑے اج یزیدی کتیاں نے اج امام علی مقام دے شہزادیاں دے اتے تیر چلائے اج کی توقع کیتی جا سکتی اہل بیت طہار دے نال او محبت والا مظاہرہ کر دے آقا حسین نو شمرش بولیا کہن لگا حسین ایڈی نصیحت کرن دا ٹائم نہیں آپ نے فرمایا ظالما جے نہیں تے پھر مینوں دس تے صحیح ٹائم کیڑا ہے اس آکھیا نماز جمعہ دا آپ نے فرمایا جمعہ ساڈے نانے دا سورت جمعہ بھی نانے تے نازل ہوئی اوے پاسے ہٹ جا ذرا دو رکعت پڑھ لینڈے صدات دا شیو ہے جدو سر کٹان دے نہیں ادو سر سجدے وچ ہوندا ہے جدو سر کٹان دے نہیں ادو سر سجدے وچ ہوندا ہے آپ نے فرمایا دو رکعتاں پڑھ لینڈے امام علی مقام نے سجدہ کیتا سبحان اللہ کیسا سجدہ ہے اس مسجد وچ سجدے کرنے سوکھے نہیں داتا حضور سجدے کرنے سوکھے نہیں اللہ تو انہوں مدینے لے جائے آکھو آمین نہیں پیار نہ آکھو آمین مدینے لے جائے مدینے دی مسجد وچ سجدہ کرنا سوکھ ہے پر تلوار دی تار دے تھلے سجدہ کرنا بڑا اوکھا ہے امام علی مقام نے سجدہ کیتا اور پردے پہنے سبحان ربی العالی سبحان ربی العالی آج اینا سرور آیا اینا کیف آیا سجدے دی اندر آج در خیال کر در حسین آج دل کھول کے اپنے مالک دیاں تسبیحاں پڑھ لے آج اپنے مالک دوں سجدہ کر لے دل کھول کے آج امام علی مقام رضی اللہ تعالیٰ نو آپ سرکار سجدہ پہ کر دے رہے پھر خیال آیا حسین جے اے نا یزیدی کتے آکڑ حسین نے ڈر دیاں سجدہ لمبا کر دیتا ہے امام علی مقام دا سر سجدے دے اندر آج شمر دا علم دی تلوار اٹھی توجہ میرے وال فرماؤ شمر دی تلوار اٹھی آج میرے امام علی مقام دا سر سجدے دے اندر اوے پردیسن پہن خیمیہ تو باہر نکل کے اپنے ویر دا مندر ویکھ دیئے پئی آج پہن ویکھ دیئے پئی ایک بیٹی اپنے بابا جان دا مندر ویکھ دیئے پئی ایک جنابے والا بی بی اپنے شوہر دا مندر ویکھ دیئے پئی سر سجدے دے اندر شمر دے تلوار اٹھی جناب زینب تڑپ کے بولیاں آپ فرمان لگیاں بے ظالمہ نہ تلوار ماری اجے میرے ویر دا سجدہ نہیں پورا ہویا آپ نے فرمایا اجے نہ ماری میرے ویر نو شمرا اجے نماز نہیں پوری ہوئی وہ قرآن دے کاری بڑے نہیں بیکھے نماز دا کاری کوئی نماز دا کاری ویر زینب دا وہ جدی ہے
ہیٹ خنجر دے ہوئی شمر دی تلوار اٹھی اج بجلی طرح آسمان ایک واری کڑ کے آوے گا اوے حوران دی ایک واری چیخاں نکل گئیاں آن گیاں اللہ او تیرا نبی دا شہزادہ اج مہر نبوت دے کھیلن والا اج جام شہادت دا پیالہ پیا پیندا ہے انا للہ و انا الیہ راجعون ادھر حقیقت میرے آقا حسین دی صورت دی اندر اج میرے مصطفیٰ دی شہادت سی اج میرے امامی علی مقام دے لاشے دے دوالے آپ دی سواری دوڑ دیے پئی اپنے سوار دا طواف کر دیے پئی خاکے کربلا وچو خاکاں اڑ دیاں پیاں نے خاکے کربلا اڑ دیے پئی تھوڑا پیاں تھم دیاں نے سخی حسین دا سوار سخی حسین دا سواری اج اپنے سوار دا طواف کر دیے پئی اور زخم گھوڑے دے جسم دے اوتے بھی زخم اج برچیاں تے نیزیاں دے وار نے اج سواری اس گردو غبار وچوں نکلی خیمیاں والوں جسلے دوڑی جناب زینب ویکھ کے آکھن لگیاں لینی شہر بانو اج لگدا تیرا سہاگی اجڑ گیا آئی لینی سکینہ جس واسطے ہاتھ باندھی سے تیرا بابا جان بھی اج مٹھی نیندر آرام کر چکی آئی خالی سواری ویکھی کے زینبی کر دی رو رو زاری خالی سواری ویکھی کے زینبی کر دی رو رو زاری ویر میرے نو کتے چھڑے آئیوں ذرا دسی حقیقت ساری حج امامی علی مقام نو سیدہ زینب پوچھن لگیاں سواریے میرا ویر کدے چھوڑ کے آئیے حج امامی علی مقام اتنے تاریخ میرے وقت ہو جو گئے اتنے تاریخ والے لکھے ہیں کہ پاک دامنہ دی ذاکر بڑے بیان قدر پاک دامنہ سروں ننگیاں ہو گئیاں دوپٹے سڑ گئے سر دے وال ننگے ہو گئے پر اے نہیں پتا اتنیاں کدیاں سن جدے پیر دا گٹا کسے نہیں دیکھیا سر دا وال کسے بولو سر دا وال کسے نہیں دیکھیا اج او دیاں شہزادیاں سروں ننگیاں ہو جان تے دوپٹیاں نو اگاں اگرچہ یزیدیاں نے خیمے نو اگا لگائیں گے پاک دامنہ پردہ دار خاتون شرم و حیا دی پہ کر حضرات سیدہ زینب نے سکینہ نو نال لیا شہر بانو نال لیا کرفیو دیا عالم دے اندر چل دیاں اپنے بھائی جان دے لاشے تے پہنچیاں اپنے ویر دے لاشے تے جا کے لاشے نو کٹھا کیتا ڈراؤنا مندر کربلا پیش کر دے پیا توجہ میرے وال فرماؤ ذرا اج ڈراؤنا مندر کربلا پیش کر دے پیا ہر پاسے خون ہی خون بکھریا ہوئے تاریخ پڑھ کے دیکھ لے حضرات جیڑا بھی پتھر اٹھایا جاندا سی او دے تھلیوں تازہ خون نکلدا سی اج میرے امامی علی مقام رضی اللہ تعالی عنہ دی ہمشیرہ اج چل دیاں لاشاں کٹھیاں کر کے اپنے ویر دے لاشے نال جپا مار کے آندیاں نے ویرا اج کربلا دے ٹبے تے پردیسن بہن نو تنہا چھوڑ کے چلا گیا ہے السلام علیکہ یا سید الشہداء السلام علیکہ یا سید الشہداء السلام علیکہ یا سید الشہداء لیکن امامی علی مقام دے جستیت ہر وچوں آواز نہیں آیا بہن پردیسن بول کے آکھن لگی ویرا کدی بہنا نال ویر ناراض نہیں ہوئے اج میں تے مدینے تو لے کے کربلا تک اور کربلا تو جناب مدینے تو لے کے مکے تک اور مکے تو لے کے کربلا تک ارے مندل بمندل تیرا ساتھ دیندی آئیاں بھائی جان میں تے اپنے بچڑے بھی قربان کر دیتے اج تو بھی نہ بولیا تے زینب نال کون بولے گا اج جس تے ہر وچوں آواز آئی وعلیکم السلام یا اختی اے میری ہمشیرہ تیرے تے بھی سلام ہوئے آپ نے فرمایا آپ عرض کی تھی بھائی جان بڑی دیر لگا دیتی جے بولن لگیاں اج جواب دین لگیاں بڑی دیر لگا دیتی جے عرض کی تھی بھائی جان لوگاں دا دستور ہے اج پہنا دے سہاگ اجڑ جان باپ دے گھر چلیاں جاندیاں نے اج ماپیاں دے دروازے چلیاں جاندیاں نے جے ماپے نہ ہون تے ویراں دے بوئے چلیاں جاندیاں نے پر اج زینب نو بول کے جواب دے لوکاں دیاں اجڑن تھیاں تر جاندیاں نی پے کے
ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਉਜੜਾਂ ਨੇ ਥੀਆਂ ਤੁਰ ਜਾਂਦੀਆਂ ਨੀ ਪੇਕੇ ਮੈਂ ਉਜੜੀ ਕਿਸੇ ਪਾਸੇ ਜਾਵਾਂ ਨਾ ਸਹੁਰੇ ਰਹੇ ਨਾ ਪੇਕੇ ਮੈਂ ਉਜੜੀ ਕਿਸੇ ਪਾਸੇ ਜਾਵਾਂ ਨਾ ਸਹੁਰੇ ਰਹੇ ਨਾ ਪੇਕੇ अर्ज की भाई जान अज तुसी भी नहीं बोलते पे अज लाशा नूं इकट्ठा किया अज उलमा दे कोल पुछो दिन दे टाइम तारे नजर आन लग पे हर पासे रात ही अपना मंदिर पेश कर दिए पई अज सैयदादी सबर रजा दी पै कर अपने वीरां ते भाइयां ते पुत्रां दे लाशियां ते अज शमशीरे हैदरी पकड़ के पैरे पईयां देंदियां ने अज पैरे पईयां देंदियां ने पैरे देंदियां एक सवारी वाला करीब आया सवारी वाला करीब ही आंदा पिया अज सैयदादी बोल के आवाज देंदी है खबरदार अगे ना आवी मैं आले नबी औलादी अली दी धीआं मैं जनाबे शहजादियां सैयदादियां मैं पर्दादार आई अगे ना आवी मैं अली दी जाइयां फातिमा दी लखते जी गरियां मैं पर्दादार सवारी वाला करीब ही आंदा जा रही है आपने फरमाया अगे ना आवी अगे आले नबी औलादी अली दे शहजादी आराम पे कर देनी नहीं अगे अगे सवारी वाला ना आवी पर वो सवार नहीं रुकिया फिर करीब ही आंदा जा रही है सैयदादी ने आवाज दे के फरमाया नहीं रुकदा ते मैनू दस की होया जे साडे जवान नहीं रह गए मैं मदीने विचों नाने मुस्तफा नू बुला सकनी हां मैं नाने मुस्तफा नू सद मार सकनी हां लेकिन इमाम अली मुकाम दे दीवाने हो अज ओ जनाब सवार नहीं रुकिया करीब ही आ गया ते आन के लाशियां दे इर्द गिर्द चक्कर लगांदा पिया लाशियां दे इर्द गिर्द चक्कर लगांदा पिया अज आन के पुछदा वेखदा किते 18 साल दा लाशा किते 12 साल दा लाशा है किते 21 साल दा लाशा है ये लाशे नजर आ रहे ना ते आने वाला पुछदा बीवी ये लाशे किदे ने ये लाशे किदे ने मां दी एक बारी ममता तड़प गई मां दा कलेजा एक बारी हिल गया वे आन वाले अज मां दे जख्म फिर तादे करने पिया आन वाले पूछना लाशे किदे ने नाम इनादा ओ दो मुहम्मदी हैन मुझ गरीब दे बचड़े ऐ हुसैन दी जोड़ी ऐ मेरी जोड़ी अज भैन पढ़ानी उजड़े आन वाले ए ते सैयदादे मेरे वीर दी जोड़ी ऐ ज़ैनब दी जोड़ी आन वाले दरे अपना तारा तू भी ते करा फैसलाबाद दे गयूर मुसलमान तड़प जाओगे अजी आन वाला कहता दे जवाब नबी ने दे आवाज नबी ने अगों ये जवाब सुनाया मैं तैं दुखियारी दा नानाई बचड़ी तेरा पहरा वेखण आया मैं तैं दुखियारी दा नानाई बचड़ी तेरा पहरा वेखण आया हुण फैसलाबाद दे गयूर मुसलमानों सैयदादी एक बारी चीख मार के अर्ज कर दिए नाना तुसी उस वेले आए हो जदों सारियां शहादतां हो चुकियां ने अली अकबर भी जा चुके अहले बैत दे शहजादे अज मिठियां नींदरां जामे शहादत दे प्याले पी चुके ने नाना जी उदों क्यों ना आए जदों लड़ाई लड़ी जा रही सी आका फरमाते ने बिटिया मैं सारा मंदिर वेखदा सा पिया नाले दुआ करदा सा अल्लाह मेरे बच्चियां नूं इस इम्तिहान विचों कामयाब कर दे आप जनाबे ज़ैनब तेरे वीर 101 बटा 100 नंबर लैके बल्कि 101 नंबर वादी लैके पास हो गए ने ते जेड़ा फेल होवे ओनू हाई आखीदा है जेड़ा पास होवे ओनू वाह हुसैन आखीदा है की आखीदा है नहीं आखिया सुनियो तुसा की आखीदा है ओ बार बरामदी आले भी आखो की आखीदा है वाह हुसैन आखीदा है बच्चा किसी दा फेल हो जाए ना ओदे हाय निकले जे बच्चा पास हो जाए पड़ोसियां वाल मठियाई लैके जाओ ना ते ओ आखण हाय एदे पुत्र ने 100 नंबर पूरा लैके 100 बटा 100 नाल पास हो गया ते मां प्यो की आखणगे मेरे पुत्र दे नंबर वेख के ते पास हो के अव्वल पोजीशन वेख के बर्दाश्त नहीं कर सकिया ते मापे नाराज हो जाएंगे हाय आखेगा कमली वाला नाराज होवेगा वाह आखेगा ते कमली वाला राजी हो जाएगा कमली वाला राजी हो जाएगा अकाली सलातो सलाम दे गुलामो
اج میں اپنی بات رو اگے ٹورنا پیا آقا حسین لجپال دے دیوانے ہو اج سیدزادی ہوتے پیرے پہ دین دیئے پیرے دین دیا کربلا دے میدان وچ یزیدیاں نے اج شداد علی اکبر دی ڈاچی نو ذبح کیتا اج ڈاچی نو ذبح کر کے علی اکبر دی ڈاچی ذبح کر کے پکا کے اج گوشت تیار کر کے کھان لگے لیکن وہ گوشت کھان دے قابل نہیں رہ چکیا اج سارا گوشت کڑوا ہو چکی ہے اج کھان دے قابل نہیں رہ گیا اج امام علی مقام رضی اللہ تعالیٰ نو دے لختے جگر امام زین العابدین دے کولے آن کے کہندے زین العابدین اے دستے سی ڈاچی بیمار سی یا صحت مند سی انہاں کہ اے ڈاچی تے بڑی صحت مند سی کیڑی ذبح کیتی جے انہاں کیا اے ڈاچی پورے رنگ والی آپ نے فرمائے ڈاچی تے میرے ویر علی اکبر دی ڈاچی سی اج علی اکبر دی ڈاچی ذبح کر کے اج گوشت بنا کے کھان والی ہو اے گوشت اس واسطے کڑوا ہو گیا ہے جانور دا گوشت کھان دے قابل ادو نہیں رہندا جدو جانور نو کوئی غم ہلاک ہو جائے جانور دا پتا پھس جائے اور پتا ادو پھستا ہے جدو جانور نو کوئی غم آ جائے وہ سواریاں تے بھی ایڈا درد آ گیا اینا پریشانی آ گئی اونا دے پتے پھس گئے اونا دا گوشت کھان دے قابل نہ رہا وہ سنیاں اوہ آج تم بھی حسینی بننے تے آج انج پیار کر کے محبت نال میرے نال آنکھ اگر اونا جوانیاں لٹائیاں آج اونا نے جانا دیتیاں تے اسی بھی حسینیاں اگر سانو بھی آواز پہ آج اسی بھی اس طرح ہی آکھاں گے کہ دم دم نالی وے ذکری کرا میں تیری بھئی حسینیوں حسینی نو دعوت میرے والے محبت نال اے جڑا تسی کام شروع کر دیتا ہے ٹھیک نہیں حسینی بن جو ایڈی چھتی دوڑن لگے ہو حسینی حسین پاک دے غلام بن کے ڈٹ کے بیٹھو جم کے بیٹھو تے سینے دے زور تے کوئی دم دم نالی اوے ذکری کرا میں تیری شانہ دا تیرے نام تو باری جنی میری آکھو جنی میری عمری ہووے تیرے نام تو ہو باری تے جنی میری ایک باری حسینی ہاتھ کھڑا کرو بھائی حسینی ہاتھ کھڑا کرو ہاتھ حسینی جدا حسین پاک نے کوئی تعلق نہیں وہ کوئی ہاتھ نہ کھڑا کرے ماشاءاللہ جے باقی حسینی ہوتے ایک باری منو مزہ دیو نا میں تو انہوں شہادت پڑھی ہے تو انہوں کچھ نہیں ہون منو مزہ دیو ہون او کڑیاں آگئی ہاتھ تھلے کر لو کڑیاں او آگئیاں نے جتھے پچھلی راتی رحمت رب دی کرے بلند آوازہ تے باب سادی نے آکھیا الہی بحق بنی فاطمہ جس محفل وچ ذکر حسین ہوئے اس تے ہر دعا قبول کیتی جاندی ہے پیار دینا کوئی دم دم نالی ذکری میں تیری کوئی نہیں یہ گل میں اس واسطے میں ورنہ ٹریا جاندہ سنیو تو آڑے مسانے بھی بڑے کمزور مصیبت تے اے ہے نا بے کے کدی اوس گوڑے کدی اوس گوڑے سمجھ لگی جے ایک باری حسینی جڑا ہوندہ ہے انہوں تے اپنے آپ کا بھی پتہ نہیں دیوانہ بن جاندہ ہے کھول گیا کوئی دم دم نالی ذکری میں تیری آشانہ آندہ تیرے نام تو باری جنی میری عمری ہووے تیرے نام تو جنی میری یہی اہل بیت دا عقیدہ پاک دامنہ دا بھی یہی عقیدہ کہ تیرے نام تو باری جنی میری عمری اس سیدزادے نے جام شہادت دا پیالہ پیتا کربلا دے میدان وچ زین العابدین دے ہتھی پیاری کڑیاں پاک دامنہ دے ہاتھ پیچھے بننے گئے اٹھان دیا ننگیاں پیٹھان دے بٹھایا گیا ایک قافلہ قیدی دی صورت دے وچ کوفے دے بازار وچ ٹریا
کربلا اس طرح دا بیان کیتا جائے جتھے ساڈا ایمان بھی سلامت رہے. ایمان بھی اے نہ کہ کان تے ہاتھ رکھیا تے آواز آئی بس کدو آئی اے نہیں پتہ کدو آئی. راوی پیا کہندا ہے کربلا او کربلا جڑا امام زین العابدین نے دسیا ہے. ایک روایت نہیں ملتی کہ کربلا وچ حضرت بی بی زینب نے اپنے ویر دے لاشے تے کھلو کے پٹیا ہو ماتم کیتا ہو واہ ویلا کیتا ہوئے او بیمار زین العابدین دے ہاتھ وچ اپنے باپ تے سر والا نیزہ سی لیکن زین العابدین کہندے نے سر والا نیزہ میں چکیا سی باپ تے سر وچ خون دے قطرے ٹپک ٹپک کے زمین تے آ رہے سن پر میرا بابا قرآن دی تلاوت کردا جا رہا سے. میرا بابا قرآن دی تلاوت کردا جا رہا وہ جدے نواسے زندہ نے اس آقا دی اپنی زندگی دا کی عالم ہوئے گا. اس آقا دی زندگی دا کی عالم ہوئے مر گئے قبر وچ نبی مر گئے. الوسیلہ کتاب دے وچ لکھیا ہے کہ بعض اوقات قبور انبیاء سے شیاطین کی آوازیں آتی ہے استغفر اللہ. او آوازاں ہوندیاں نے کوئی کہندا میں خلیل ہوں زبی ہوں میں فلاں ہوں میں فلاں ہوں کبھی کہندا میں عیسیٰ ہوں میں محمد ہوں. اے آوازاں والا عقیدہ اے رکھنا کہ قبور انبیاء سے شیاطین کی آوازیں یہ ساڈا عقیدہ نہیں یہ غیراں دا عقیدہ ہے. سنیاں دا تے اے عقیدہ سونا جتھے تیرے آنسو جتھے تیرا خون ڈگے گا نا پسینہ ڈگے گا اوتھے ساڈے خون دا قطرہ ڈگے گا. آقا سی جان تے دے سکنے ہیں پر ایسے بد مذہباں نال کدی صلح کر سکدے نہیں کر سکدی. تو مسلمانوں میرے نال وعدہ اے کر لو اگر حسینی ہو تے 5 وقت دی نماز پڑھیا جائے. اجے کئیاں نے مارہا نور جمال درہ کیمرہ کئیاں نے ہاتھ اینجن کیتے نے آجے لے فلانے وال زکاة بھی کوئی نہیں تے نماز بھی کوئی نہیں. بڑی مہربانی تھلے ہاتھ کر لو نماز بھی پڑھے آجے تے نالے قرآن دیاں تلاوتاں بھی کرے آجے کیونکہ امام علی مقام نے سانو سبق کے دسی ہے کہ 5 دن کے کھرا آنے کی عظمت تو ذرا دیکھو سارے نیزے پہ ہے لیکن قرآن سناتے ہیں سارے نیزے پہ ہے لیکن قرآن سنا. تو حضرات گرامی نمازی بھی بن جو تے 5 وقت دی نمازی اور قرآن پاک دے عادی بن جو پھر حسینی مشن پورا ہوئے گا. اللہ میری اور تواڈی سب دی حاضری قبول فرمائے. اگلا اعلان حضرت مولانا باغ علی صاحب فرمان گے. قبلہ شاہ صاحب تشریف آوری نہیں ہوئی بھئی قبلہ شاہ صاحب پابندی دے باوجود چونکہ بڑی سخت پابندی وہ تشریف نہیں لے آ سکے. بار بار اطلاع سی کروں نکل آئے نے لیکن سانو ایتھوں نہیں سی اگے آن دین دے. مولوی صاحب تہاڈا نا کیے بہرحال دعا فرماؤ اللہ کوئی فاروق اعظم جیسا حکمران عطا فرمائے اور سنیت پھر بھی آپ بیدار رہے. اللہ تعالیٰ اس خلا نو پورا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. مصطفیٰ مصطفیٰ جانے اور رحمت لاکھوں سلام شمع بز میں ہدایت بے سلام شمع بز میں جس سہانی گاڑی چمکا تو باقا چاند جس سہانی گاڑی چمکا تو باقا چاند جس سہانی گاڑی چمکا تو باقا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے
پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت اہل نجدی کا سر کاٹ کے رکھ دیا اہل نجدی کا سر کاٹ کے رکھ دیا خنجر اعلی حضرت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت ڈالیں دی قلبی میں عظمت مصطفیٰ ڈالیں دی قلبی میں عظمت مصطفیٰ حکمت اعلی حضرت پہ حسین ابن حیدر پہ لاکھوں سلام حسین ابن حیدر لاکھوں سلام کر لیا نوش جس نے شہادت کا جام کر لیا نوش جس نے شہادت کا جام جس کو دھوکے سے کوفے بلایا گیا جس کو بیٹھے بٹھائے جس کے بچوں کو پیار سے رلا گیا جس کی گردن پہ خنجر چلایا گیا اس حسین ابن حیدر کر لیا نوش جس نے شہادت جس گایا جس کو دوش نبی پہ بیٹا جس کے بھائی کو زہر پلا گیا جس کو تیروں سے چل رہا حسین حیدر پہ لاکھوں کر لیا نوش جس نے شہادت جس نے حق شہادت ادا کر دیا اپنے نانا کا وعدہ اپنے نانا کا وعدہ وفا سر کو حق کی خاطر فدا کر دیا گھر کا گھر سب پر دے رہا اس حسین ابن حیدر پہ کر لیا نوش جس نے شہادت ساتھ باطل کے ٹکر لگا کے رہے ساتھ باطل کے ٹکر لگا کے رہے مذہب حق کو لیکن بچا کے رہے فتنہ اور فتنہ گھر کو مٹا کے رہے ہمیں راہ ہدایت دکھا کرن نور نبوت پہلا
سلام مصطفیٰ جان رحمت پہ شمع بز میں ہدایت غوث عالم امام تو کا بنو کا غوث عالم امام تو کا جلوائے شان قدرت پہلا سلام مصطفیٰ جان رحمت شمع بز میں ہدایت مجھ سے خدمت کے خود سیکھا مجھ خدمت کہے مصطفیٰ جان رحمت پہلا شمع بز میں ہدایت سیدی مرشدی قبلہ شیخ الحدیث سیدی مرشدی قبلہ شیخ الحدیث نائب اعلیٰ حضرت پہلا جن کی ہر ادا سنت مصطفیٰ جن کی سنت مصطفیٰ ایسے پیر طریقت بلا مصطفیٰ جان رحمت پہلا وہ سلام شمع بز میں ہدایت یا الہی صدقہ آل رسول یہ سلام عاجزانہ ہو قبول حضرات صبح انشاءاللہ 10 محرم الحرام صبح 10 بجے سے زور تک جامعہ شیخ الحدیث بڑے قبرستان کے اندر سید الشہداء کی یاد میں جلسہ ہوگا جس کے اندر شہر کے قابرین خطاب فرمائیں گے. تمام حضرات اس محفل کے اندر شرکت فرما کر ثواب ذرا رکھیں. اللہم صلی علی سیدنا مولانا محمد المعدن الجود والکرم وعلی آلہ وصحابہ وبارک وسلم. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب المیزان. ربنا تقبل منا هذا مجلس ذکر مع جماعت المسلمین. یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے، مشکلیں حل کر شہ مشکل کشا کے واسطے، کربلائے رش شہید کربلا کے واسطے. یا الہی تڑپنے پڑکنے کی توفیق دے، دل مرتضیٰ سوز صدیق دے. یا الہی دکھا دے مدینہ وہ کیسی بستی ہے جہاں پہ رات دن تیری رحمت بستی ہے. یا الہی شفا بیمارہ، خلاصی قرضدارہ، معافی گنہگارہ. یا الہی کسی کو محتاج نہ کر زمانے میں، کون سی کمی ہے تیرے خزانے میں. یا الہی پوری دنیا کے اندر جہاں جہاں مسلمان پریشان حال ہے تمام کی پریشانی کو دور فرما. یا الہی تمام مسلمانوں کو زندگی شان کے ساتھ اور خاتمہ بالایمان نصیب فرما. الفاتحہ. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه ونور عرشه وزينة فرشه ومظهر لطفه وقاسم رزقه سيدنا ومولانا محمد وعلى آله وصحابه أجمعين
کلمہ منظور سب بلا ہو دور، جب دم واپسی ہو یا اللہ، لاپے ہو لا الہ الا اللہ محمد رسول